ਇਹਦੇ ਅੰਦਰ ਲਿਖਿਆ کہ خیمے دے جدو پانی ختم ہویا یزیدیاں نے واقعی 7 تاریخ نو پانی بند کر دیتا، بالکل بند کر دیتا، پیارے لگا دیتے، پر امام عالی مقام نے پیارے کریم آقا دے نواسے نے، کس نواسے نے؟ جیڑا ید اللہ والے ہاتھ نو پکڑ کے ٹر دا ہے، جیڑا مورے نبوت تے چڑھ کے کھیڑ دا ہے، جیڑا سیدہ فاطمہ تو زہرا دا شیر پیند ہے، جیڑا پیارے کریم آقا دی گودی جی کھیڑا ہے، او امام حسین رضی اللہ تعالی خیمے تو باہر نکلے، انہاں 3 کتاباں دے اندر حوالہ موجود ہے کہ پانی امام حسین خیمے تو باہر نکلے، ایک بیلچہ لیا، بیلچہ لے کے خیمے تو 2 کتاباں دے اندر لکھے ہے کہ 9 قدم آپ چلے، اپنے خیمے تو باہر نکلے، ایک کتاب وچ لکھے ہے کہ 19 قدم آپ باہر نکلے، جا کے او بیلچہ اس زمین تے ماریا تے پانی دا چشمہ جاری ہو گیا، پانی دا جدو چشمہ جاری ہویا، اے 3 کتاباں جڑیاں نے جلال العیون ملا باقر مجلسی دیئے، اے فقہ جعفریہ دا بڑا محدث تے اے انہاں دا مجدد ٹائپ دا آدمی ہے، اے جامع التواریخ ہے، اے مولوی فروز حسین قریشی ہاشمی ہے، اے بہار الانوار اے بھی ملا باقر مجلسی دیئے، اے دے اندر لکھے کہ جدوں بیلچہ ماریا چشمہ نکلیا، او ٹھنڈا بھی ہے، او مٹھا بھی ہے، تے امام حسین نے فرمایا اپنے رفقانو اے پانی پی بھی لو، وضو بھی کر لو، غسل بھی کر لو، تے اے اپنے برتنہ چپر بھی لو۔